سرمد غم عشق بل حوث را نہ دہن. اے شعر ذرا سن لو تو پھر سمجھ آ جانی کہ لوگ کیوں نہیں حضور دی عزت واسطے کھڑے ہوندے. سرمد غم عشق بل حوث را نہ دہن سوزے دل پروانہ مگس را نہ دہن. اور سرمد اے جڑا نا غم عشق، اے عشق دا جڑا سوز تے درد ہے لالچی نو نہیں دیتا جاندا، اے لالچ. اور سوزے دل پروانہ مگس را نہ دہن، جڑا پروانے دا سوز و گداز ہے نا مکھی وچ کدی نہیں آیا. پروانہ تے دے ارد چکر لا کے جان دے دیندا تے مکھی ٹوب تے بہ کے او دے پیشاب کر دیندی. عمر باید کہ یار آیت بکنار. میں جدوں پڑھدا سی میری اجی داڑھی بھی نہیں ایسی آئی تے میرے استاد گرامی حضرت مولانا محمد رشید نقشبندی رحمت اللہ علیہ یہ شعر پڑھیا تے میں طالب علم ہی ہوندے نہ سانو پتہ بھی کوئی نہیں سی اس گل دا. میں کہ جی دا کی مطلب ہے سرمد غم عشق بل حوث را نہ دہن. تے مینوں کہن لگا او منڈیا اے مطلب اے وے کہ بڑی لمبی عمر چاہیدی تاں یار بغل چاہندا. سرمد غم عشق بل حوث را نہ دہن کیوں جی. اور سوزے دل پروانہ مگسرا نہ دہن عمر باید کے یار آیت بکنار این دولت سرمد ہما کسرا نہ دہن. عشق رسول اللہ تعالیٰ ہر بندے نو نہیں دیندا تے حق عشق احمد بندگانے چیدہ خدرا. حافظ شیرازی کہندا اللہ تعالیٰ ہر بندے نو اپنے حبیب دا عشق نہیں دیندا، چن چن کے دیندا. اٹھو میرے نبی نال پیار کر، اٹھو میرے نبی نال پیار کر.